مائی کہن لگی بیٹی میں روٹی میں نہیں لے کے آئی. ایک دن میں نبی دی بیٹی زہرا پاک کول بیٹھی سا. سیدہ زہرا نے میں نے پوچھا بی بی کتھے دے رہن والی ہیں؟ کہن لگی میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں. سیدہ زہرا پاک رونے لگے پئیوں. عرض کی دی سیدہ روندیاں کیوں؟ سیدہ نے فرمایا بی بی رون والی گل تینوں دسن والی نہیں پر کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ قافلہ قیدیاں دا گزرے گا. انہاں نوں پیاس لگی ہوئے گی انہاں نوں پانی پلا دیویں انہاں یتیماں نوں کھانا کھلا دیویں. مائی کہن لگی اج میں نو پتہ چلیا کو قیدیاں دا قافلہ پیا گزر دائیں. میں نو سیدہ زہرا دی یاد آئی. اج روٹی دے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی ہوں. سیدہ زینب رون لگے پئیاں فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی ہور بھی گل سنا دے. مائی کہن لگی جدوں میں مدینے وس دی رہی ہوں میرا سیدہ نال بڑا پیار سی. سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دین دی رہی ہوں. سیدہ زینب چیخ مار کے رو پئیاں. مائی کہن لگی بیٹی رونے کیوں ہے؟ فرمایا اماں میرے والدیاں نلبیخ میرے جوہاں میں زہرا دیاں خوشبوہاں نہیں ہوں دیاں میں نبی دی زہرا دیوں ہی بیٹی زینب. مائی چیخ مار کے رو پئی. کہن لگی ربا کیڑے دن وکھائے نہیں یا اللہ تیوں سید زادیاں نے جنہ دا لوگاں بازاراں چ کدے نام نہیں سی لیا. اے ظالم نبی دیاں بیٹیاں نو قیدی بنو کے بازاراں چلے آئے نے. مائی کہن لگی سیدہ انہاں کوفیاں نے بڑا ظلم کیتا ہے کہ انہاں لی بددعا کرنی ہو پر میرے لی بددعا نہ کرے اجے میں تیری ماں دی نوکرانی رہی ہوں. سیدہ میرے لی دعا کری جاؤ. سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی اللہ اس مائی نے کوفے دے بیاداراں جو سانوے اپنا پرونا بنایا ہے جدوں معاشر دا بازار آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں. مائی نے چیخ ماری. سیدہ زینب دے قدماں چ ڈگی. مائی دی روح پرواز کر گئی. اے ملک جی نہ تھی شرم کر دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نہ چلیاں او علی دیاں جائیاں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ
الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محرم الحرام دا ماہ مکرم اج غالباً آخری تاریخ ہے اور واقع کربلا آپ احباب نے سماعت فرمایا. سابقہ جمعۃ المبارک نو واقع کربلا دے بعد دے واقعات چند واقعات آپ احباب نے سماعت فرمائے. نوجوان بچے کہہ رہے سن کہ سانو تفصیلاً یہ واقعات سناؤ، تو اج میرا ارادہ ہے کہ جڑے بقیہ واقعات رہ گئے انہاں وچوں چند واقعات واقع کربلا دے بعد والے جنہوں واپسی کربلا کیا جاندے میں آپ احباب دی گوش گزار کراں. گرامی قدر حضرات، مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ حکومتاں کفر دے نال تے قائم رہ سکدیاں نے مگر ظلم دے نال قائم نہیں رہ سکدیاں. کفار دیاں حکومتاں تو قائم نے مگر ظلم دی حکومت کدے قائم رہ سکدی نہیں. یزید نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اور آل رسول تے جڑے ظلم کیتے براہ راست بھی کیتے اور اپنی فوج کولوں اور اپنے نمائندیاں کولوں بھی کروائے. اس تو بعد یقین بالیقین یزیدی حکومت قائم نہیں سی رہ سکتی. گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ایران دے بادشاہ کسرا نو ایک خط لکھیا کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا. اے شاہ کسرا، اے شاہ ایران، اے کسرا بادشاہ تو میرا کلمہ پڑھ. بادشاہ ایران کسرا نے نبی پاک دی بے ادبی تے گستاخی کی تھی اور حضور دے خط دے ٹکڑے کر دیتے. نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ جدوں یہ پیغام پہنچیا تو حضور علیہ السلام نے فرمایا کہ انہیں میرے خط دے ٹکڑے نہیں کیتے، اپنی حکومت دے ٹکڑے کر دیتے. پھر دنیا کائنات دی تاریخ نے ویکھیا کہ وہی بادشاہ ایران کسرا بادشاہ او دی حکومت دے چند برس دے اندر ٹکڑے ٹکڑے ہو گئے. وہ ایران دا بادشاہ جنہوں اپنی حکومت دے مان سے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے انہاں غلامہ نے بادشاہ ایران دی اس حکومت نو اپنے قبضے چ لے لیا اور دنیا دی سپر پاور نو ہرایا. جڑے تہمت بند کے گئے تے تلواراں کسے کسے کول موجود سن، کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے انہاں ایران فتح کر لیا. تو جیڑا نبی کریم علیہ السلام دے معاذ اللہ خط دے ٹکڑے کرے او دی حکومت دے ٹکڑے ہو گئے. تے جیڑا یزید نبی دی آل دے ٹکڑے کرے او دی حکومت کنج قائم رہ سکتی سی. انہیں نبی کریم علیہ السلام دی آل پاک تے ظلم کیتا، خود اپنی جان تے بھی اپنی حکومت تے بھی ظلم کر لیا. قرآن مجید دے اندر اللہ کریم نے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ واعد لہم عذابا مہینا. اللہ نے فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت دے وے، اللہ تے رسول نو تکلیف دے وے، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ فرماتا دنیا تے بھی لعنتی ہے اور آخرت تے بھی لعنتی ہے. وعد لہم عذابا مہینا، فرماؤ دے واسطے عظیم عذاب ہے، او دے واسطے گہرا عذاب ہے، بڑا شدید عذاب ہے. تو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو جدو شہید کیتا گیا، کیا اس ویلے رسول عربی نو اذیت ہوئی یا نہیں؟ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے جدو امام حسین شہید ہوئے اس ویلے میں مدینے آرام کر رہی لیٹی تے خواب وچ نبی پاک تشریف لے آئے.
آپ فرما دیا میں دیکھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا زلفہ مبارکہ تے داڑھی مبارک دے اندر دھوڑے مٹیے انج لگتا ہے نبی پاک ادھر دور سفر تو واپس آئے نے اور نبی پاک بڑے پریشان نے. عرض کر دیا یا رسول اللہ تسی کیوں دکھی ہو؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ام سلمہ آج میرا حسین کربلا چ شہید کر دیتا گیا ہے، میں کربلا چ آ رہا ہوں. ام سلمہ فرما دیا اس ویلے میری اکھ کھلی تے میں دوڑ کے اس شیشی ول گئی جڑی شیشی نبی پاک نے مینوں دنیا تے عطا فرمائی تے آپ نے فرمایا سی اے دے وچ کربلا دی مٹی ہے تے مینوں جبریل لے آ کے دیتی ہے اور میں سلمہ نو سنبھال کے رکھی. جس دن میرا حسین کربلا چ شہید ہو گیا یہ مٹی خون بن جائے گی. ام سلمہ فرما دیا میں اٹھ کے دیکھیا تے ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا میں ویکھیا مٹی خون بن گئی. تو یقینا نبی کریم علیہ السلام اس پر کربلا دے میدان چ موجود سن. سید عالم نے سارے منظر اکھاں نال ویکھے. ام المومنین حضرت ام سلمہ دا خواب دس رہے کہ نبی پاک اس ویلے شدید تکلیف دے اندر سن تے اللہ فرماندا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت تے تکلیف دے او دنیا تے بھی لعنتی تے آخرت تے بھی لعنتی ہے. گرامی قدر حضرات واقع کربلا دے اندر جنہ امام علی مقام تے آپ دے رفقات ظلم کیتے حضور دی آل تے ظلم کیتے یقیناً انہوں نے دنیا اور آخرت اپنے واسطے لعنت تے عذاب خرید لیا. صاحب کا جمعۃ المبارک نو آپ احباب نے چند واقعہ سماعت فرمائے کہ یزیدی نبی پاک دی آل نو جدو قیدی بنا کے تھے کوفے دے بازار والے جا رہے. کتابہ دے اندر لکھے آ کے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ نے کولوں ایک کوفی نے مسئلہ پوچھیا. انہیں عرض کی تھی حضور اگر کپڑیاں نو مچھر دا خون لگ جائے تو نماز ہو جاندی ہے یا نہیں؟ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ نے فرمایا میرے کول مچھر دے خون دا مسئلہ پوچھن آیا ہے. فرما تسی کوفی او وہ جنہ محمد دی آل دے خون نو اپنے جسمہ تے مل لیا. فرمایا آل دے خون جسم تے مل کے تے آج مچھر دے خون دا مسئلہ پوچھنے واسطے آئیو. گرامی قدر حضرات کوفے دیاں گلیاں نے سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ قیدی بن کے کوفے دیاں گلیاں دے اندر آئیاں. یزید نے اپنے شہرہ دے اندر اعلان کرا دیتا کہ جس شہر دے اندر ایک قافلہ گزرے اس شہر دے لوگ کوٹھیاں تے چڑھ کے چھتاں تے کھلو کے انہاں نو تماشا معاذ اللہ دیکھو. یزید نے یہ نہیں دسیا کہ میں رسول اللہ دی آل نو قتل کیتا ہے. انہیں زمانے چے مشہور کر دیتا کہ میری حکومت دے باغی سن معاذ اللہ تے میں اپنی بغاوت کرنے والے نو انج کچلاں گا تاکہ لوگ دیکھن اور میرے کو ڈر کے میری حکومت نو تسلیم کر لیں. یزید نے اعلان کرا دیتا کہ معاذ اللہ میری حکومت دے باغی آگے نے تے آؤ انہاں نو گلیاں چ کھڑے ہو کے دیکھو. لوگ چھتاں تے آگے لوگ اپنے دروازے چ کھڑے ہو گئے. کوفے دا بازار ہے. سیدہ زینب کوفے دی بازار چ گزر رہیاں. امام زین العابدین دی 13 سال دی عمر مبارک ہے. ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ہے, ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے. کدے سرے حسین وال ویکھدے نے, کدے پردہ دار رسول اللہ دیاں دھیاں نو قیدی ویکھدے نے. گرامی قدر حضرات حضرت امام زین العابدین قافلہ لے کے گزرے نا تے ایک مائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے باہر آئی. سیدہ زینب نو فرما دی روٹی کھا لے. یہ او زینب سی جڑی آپ سارا دن مدینے لنگر بڑھتی رہتی سی, جدے دروازے تے سوالیاں دیاں کتارہ رہ دی آسان. آج مائی سکی روٹی دے ٹکر دے کے کہنے لگے بیٹی تو مسافر لگنی ہے, روٹی کھا لے. سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں, اسی ونڈن والے ہاں, اسی ونڈن والے ہاں. مائی نے بیکھیا تے کہنے لگی دھیے تو کون ہے؟ فرمایا جڑے قیدی ہون اماں انہاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں. مائی کہنے لگی بیٹی میں ایویں نہیں پوچھ دی, مینوں تیرے وچ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے. اجے عرصے دے بعد ماں دی یاد آئی نا, سیدہ زہرا پاک دی بیٹی رو پئیاں. فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے؟ تے مائی کہنے لگی جدو میں جوان سا میں مدینے بس دی رہی ہاں, میں رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک دی نوکرانی رہی ہاں, میں انہاں دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں. آپ نے رو کے فرمایا اماں انہاں ویلیاں دی کو گل ہی سنا دے. مائی کہنے لگی بیٹی میں روٹی ایویں نہیں لے کے آئی, ایک دن میں نبی دی بیٹی زہرا پاک کول بیٹھی سا,
سیدہ دارا نے میں نے پوچھا بی بی کتھے دے رہنا والی ہیں؟ کہنے لگی میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں۔ سیدہ دارا پاک رونے لگے پئیوں، عرض کی دی سیدہ روندیاں کیوں؟ سیدہ نے فرمایا بی بی رون والی گل تینوں دسن والی نہیں، پر کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ قافلہ قیدیاں دا گزرے گا، انہاں نوں پیاس لگی ہوے گی، انہاں نوں پانی پلا دیویں، انہاں یتیماں نوں کھانا کھلا دیویں۔ مائی کہن لگی اج مینوں پتہ چلیا کو قیدیاں دا قافلہ پیا گزردا ہے، مینوں سیدہ دارا دی یاد آئی، اج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی ہوں۔ سیدہ زینب رون لگے پئیاں، فرماندیاں نے اماں انہاں بیلیاں دی کوئی ہور بھی گل سنا دے۔ مائی کہن لگی جدوں میں مدینے وسدی رہی ہوں میرا سیدہ نال بڑا پیار سی، سیدہ زارا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی، میں انہوں لوریاں دیندی رہی ہوں۔ سیدہ زینب چیخ مار کے رو پئیاں، مائی کہن لگی بیٹی رونے کیوں ہے؟ فرمایا اماں میرے والدیان نال ویکھ میرے جوہاں میں زارا دیاں خوشبوواں نہیں ہوندیاں، میں نبی دی زارا دی ہوئی بیٹی زینب۔ مائی چیخ مار کے رو پئی، کہن لگی ربا کیڑے دن وکھائے نہیں یا اللہ دیوں سید زادیاں نے جنہ دا لوگاں بازاراں چ کدے نام نہیں سی لیا، اے ظالم نبی دیاں بیٹیاں نوں قیدی بنا کے بازاراں چ لے آئے نے۔ مائی کہن لگی سیدہ انہاں کوفیاں نے بڑا ظلم کیتا ہے کہ انہاں لی بددعا کرنی ہو، پر میرے لی بددعا نہ کرے اج میں تیری ماں دی نوکرانی رہی ہوں، سیدہ میرے لی دعا کری جاؤ۔ سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی یا اللہ اس مائی نے کوفے دے بیداراں جو سانو اپنا پرونا بنایا ہے، جدوں معاشر دا بازار آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں۔ مائی نے چیخ ماری، سیدہ زینب دے قدماں چ ڈگی، مائی دی روح پرواز کر گئی۔ اے ملک جی نہ تھی شرم کر دے تے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں جائیاں۔ جنہ کلو فرشتے بھی حیا کر دے سن، قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں جائیاں۔ حضرت ام کلثوم مولا علی دی بیٹی تے سیدہ زینب مولا علی دی بیٹی اج قیدن بن کے کوفے دی گلیاں چ گزر دیاں۔ نوجوانوں اس طرح کر کے نا تے قافلہ ٹرتا جا رہا، ایک یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پیا کرے، تلاوت تورات کر دیا اچانک انہوں کسی دن مٹھا یا قرآن پڑھن دی آواز آئی۔ انہیں دائیں بائیں بیکھیا کون ایڈا سونا کاری ہے جڑا قرآن ایڈا سونا پیا پڑھ دے۔ میرے ملت دے نوجوانوں اسی بھی قرآن پڑھنے ہیں، پر جدو او پڑھ دے ہون گے جنہ محمد تو پڑھے آسی وہ قرآن دے کیسے کاری ہون گے۔ یحییٰ یہودی نے اس طرح کر کے دائیں بائیں دیکھیا نا، او امام حسین دا سر او دی چھت دے برابر جا رہے ہیں، انہیں اکھیا ایڈے لمبے قد دا انسان کون ہے، ایدہ سر میری چھت دے برابر تے امام حسین دے لب پہ ہل دینے تے قرآن دی آواز آ رہی۔ پڑھا او آیت جڑی امام حسین نے اسے ویلے پڑھی سی، تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ۔ ہاتھ نہیں چکے تو ساں آجڑے لاہور تو آجڑے قصور تو آجڑے سائی وال اوکاڑا تے پتہ نہیں کتھوں آئے نے، میجر صاحب بھی تشریف لے آئے نے، وہ کی آکھن گے بندے توڑے بول دے ہی نہیں، اور اچھا بولو سبحان اللہ۔ آپ دے لبا جو آواز ای وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ ایک کی آیت نہیں پڑھی امام حسین نے کدھر اے نہ کو سمجھے آجے، پچھلے جمعہ میں ایک آیت انتخاب کیتا، اس جمعہ میں دوسری آیت انتخاب کیتا، ایک تیسری بھی سنو۔ امام علی مقام دا سر جد کوفے دے بازار چ جا رہا سی نا،
تے ایک انسان اگے اگے قرآن پہ پڑھے، ایک آدمی انہیں قرآن مجید دی سورہ کہف دی آیت پڑھی، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ تے نشانی ہے اللہ دی، اصحاب کہف دا واقعہ 309 سال ستے رہے پھر زندہ ہوئے، کانوا من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ، کتنی عجیب اللہ دی نشانی ہے اصحاب کہف۔ انہیں جدو اے آیت پڑھی نا تے امام حسین دے لب ہلے تے آپ دے لبا چو آواز آئی، آجب من اصحاب الکہف قتلی و حملی، آپ نے پکار کے فرمایا اصحاب کہف دے واقعہ نو عجیب پیا کہنا ہے، فرمایا اصحاب کہف دے واقعہ نو میرا واقعہ بہتا عجیب نہیں، میں نو قتل بھی کر دیتا گیا تے میں نو نیزے تے بھی لٹکا دیتا گیا۔ امام علی مقام دے لبا چو اس ویلے آواز آئی، فرمایا آجب من اصحاب الکہف، میرا واقعہ اصحاب کہف نال بہتا عجیب ہے، قتلی و حملی، فرمایا میں نے قتل بھی کیتا گیا تے نیدے دی نوک تے میں نے لٹکا کے تے اٹھا کے بھی لے جا رہے ہو، میرا واقعہ انہاں نالو زیادہ عجیب ہے، او تے 309 سال بعد ستے اٹھے سانا تے انہاں نو تے بیگانیاں کیتا تے سانو تے اپنے قتل کیتا، فرمایا سانو تے نانے دے کلمہ پڑھنے والے قتل کر چھوڑیا، ساڈا واقعہ انہاں نالوں بھی زیادہ عجیب ہے۔ گرامی قدر حضرات یحییٰ یہودی نے ویکھیا کون قرآن پڑھ دے، انہیں تورات بند کی تھی، دوڑ کے تے اپنے مکان دی چھت دے جدوں آخر تے آیا نا بنیرے تے آیا انہیں جھاتی ماری تے ویکھ کے ہور حیران رہ گیا کہ اے سر پہ آ جاندا ہے تھلے دھڑ کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے۔ اللہ نے فرمایا سی شہید زندہ ہے، پتہ نہیں سی کیویں زندہ ہے، انہیں نیزے تے قرآن پڑھ کے دسیا آ ویکھ لو انج زندہ ہے۔ قرآن نے تھیوری دیتی، حسین نے پریکٹیکل کر کے وکھا دیتا، فرمایا آ ویکھ لو شہید ہے جو زندہ جے۔ یا یہودی دوڑ کے امام زین العابدین نے قدم پکڑ لیتے کہنے لگا آ جڑا نیزے دی نوک تے قرآن پہ پڑھ دے کون ہے؟ آپ نے فرمایا تینوں نہیں پتا اے حسین ہے، علی دا پتر ہے، محمد دا دوترا ہے۔ انہیں پوچھا تسی کون ہو؟ نورانی شکل والے ہو؟ فرمایا میرے بابا جان تے میں انہاں دا بیٹا۔ انہیں پوچھا تو انہوں کنے قتل تے شہید کیتا ہے؟ حضرت امام زین العابدین نے واقعہ کربلا شرانا شروع کیتا نا تے یا یہودی روندہ ہے تے قدم امام زین العابدین دے پکڑ دے۔ نوجوانوں میں کتاب آج پڑھیا یا یہودی نے امام علی مقام نو عرض کی تھی لج پالاؤ، ایلے آج قرآن نے دیتے پڑھ کے دسے آئے بھی سچا ہے دا نانا بھی سچا، قدم پڑھ کے کہنے لگا میں نے نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین نے یحییٰ نو کلمہ پڑھایا، انہیں عرض کی دیا جو تو پا تسی میرے مرشد ہو میں تو آڈا مرید ہوں، انہیں رولا پا دیتا کہنے لگا او میری برادری والے ہو، اے جڑے سونیاں شکلہ والے ہیں آ میرے مرشد نے میں انہا دا مرید ہوں، انہا ظالم یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے، آؤ مرشدہ دا بدلہ لے لئیے، او دی ساری برادری دے نوجوان آ گئے، نوجوانوں مقابلہ ہو گیا، کوفے دیاں گلیاں جو مقابلے شروع ہو گئے، نوجوانوں کچھ انہاں دے مارے گئے کچھ انہاں دے شہیدی ہو گئے، آخری آیا یہودی بھی جڑے بلے مرد دا مقام آیا اتنے زخم آ گئے، او دے سینے جو تیر دینے دے لگ گئے، نوجوانوں نے امام علی مقام دے قدمہ وچ امام زین العابدین دے قدمہ وچ ڈگیا تے روح بھی روح پرباد کر گئی، میرا ایمان کے اندر روح بھی جادیاں کے اندر ہوئے گی، لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نہ لائی، جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی۔ سجنہ سن توڑن بھائی میری ملت نوجوانوں اس واقعے تو بعد یزید تے ابن زیاد نو پتہ لگیا کہ بغاوت ہو جائے گی، جے لوگاں نو پتہ لگ گیا کہ میں نبی دی نسل نو میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل دو تے اتنا ظلم کیتا ہے تے میری حکومت خطرے چھے، انہیں آکھیا ہون شہران تے بازاراں چو نہیں گزرنا، انج کرو کہ سقافلے نو جنگلاں چو گزارو۔ رسول اللہ دی آل دا سفر اور لمبا ہو گیا،
پہلے انہاں رستے چو گزرنا سی جڑے معروف رستے جتھوں لوگ گزردے سن، قافلے گزردے سن، انہیں آکھیا غیر معروف علاقے چو گزرو، معروف علاقے چو نہیں گزرنا کدھر بغاوت نہ ہو جائے، لوگ ساڑھے تے حملہ نہ کر دیں، جلدی جلدی حسین دا سر میرے تک پہنچاؤ۔ ملک شام دے اندر ایک جنگل چو گزرے، جنگل دے اندر میں کتابت پڑھیا کہ ایک عیسائیاں دا گرجا سی، ابو الخنوق ایک یزیدی سے ادھے ڈیوٹی لگائی گئی کہ آج تو امام حسین دے سارے اقدس دا پہرہ دینا ہے۔ ابو الخنوق کہندہ ہے کہ میں آرام کر رہی جنگل دے اندر تے او کہندہ میں گرجے دی دیوار دے نال اس طرح امام علی مقام دے سیر والا نیزہ لگا کے نا تے میں ٹیک لگا کے بیٹھا تے اچانک میری اکھ لگ گئی۔ ابو الخنوق کہندہ کہ میں خواب وچ ویکھیا کہ ایک فرشتہ دوڑ دا آ رہے تے کہہ رہے ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ، نانا دوترے نو ملن آ رہے ہٹ جاؤ، رستہ بناؤ، نانا دوترے نو ویکھن آ رہے۔ ابو الخنوق کہندہ خواب وچ میں بھی اٹھ کے کھڑا ہو گیا کہ نبی پاک تشریف لے کے آ رہے ہیں، کہندہ کہ حضور علیہ السلام تشریف لے کے آ رہے تھے، فرشتیاں دی آپ دے نال فوج اگے ہو کے کہنے لگا فرشتے نو کہ منو بھی نبی پاک دی زیارت کرن دیو، میں بھی نبی پاک دا کلمہ پڑھے آئے۔ اس فرشتے نے زور نہ منہ تے تھپڑ ماریا، تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے تے ظلم کرنا ہے تے نالے نبی دی زیارتہ مانگنا ہے۔ ابو الخنوق نے جدو تھپڑ پیانا تے کہندہ کہ میری اکھ کھل گئی۔ ابو الخنوق کہندہ کہ جدو اٹھیا تے ادا تھپڑ والی سائیڈ ساری کالی ہو گئی، جل گئی۔ اچانک نے دیکھیا کہ گرجے والا پادری باہر کھڑے تے امام حسین دے چہرے والے ویکھی جاندہ تے لب پہ ہل دے قرآن پڑھے جا رہے تے او سنی جا رہے۔ ابو الخنوق اٹھیا تے اوہ پادری کہنے لگا آ کون ہے؟ کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی ہے معذاللہ۔ تے پادری بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ برس دیئے، او دے چہرے تے نور پہ برس دے۔ کہنے لگا اونوں باغی پہ کہنا باغی میں نو توں لگنا ہے، او تے میں نو مسجد نبی دا کو نمازی پہ لگ دا ہے، او تے مسجد نبی دا کو نمازی لگ دا ہے۔ کہنے لگا سچی دا سے کون ہے؟ ابو الخنوق ڈر گیا سی کہ پیچھے حملہ ہو گیا ہون بھی نہ ہو جائے، کہنے لگا کسی نو دسینا اس ساڑے نبی دا دوتر ہے، ادھا نام حسین ہے۔ پادری کہنے لگا تو آڑے نبی دا دوترہ حسین تے انہوں ہی ظالموں شہید کر دیتا جائے۔ کہنے لگا کہ اجازت دے میں تے آج دی رات سر حسین میں نو دے دے۔ ابو الخنوق کہنے لگا کچھ پیسے دے تے پھر دے مانگا۔ کہنے لگا پیسے واسطے تے قتل کر دیتا ہے تے پیسے بھی نہ ملن تے تینوں کیوں؟ کہنے لگا ٹھیک ہے میرے کو 10,000 درم نے، انہیں 10,000 درم دیتے تھے امام حسین دا سر اقدس ایک رات واسطے لے لیا۔ نوجوانوں امام علی مقام دا سر اقدس لے کے تھال وچ رکھ کے اندر گیا تو انہیں سارے اپنے گھر والے جمع کر لے۔ امام حسین دے سر اقدس جو ریت کربلا دی صاف کی تھی، چہرہ مبارک تو خون صاف کیتا، تو تھال وچ رکھ کے خوشبو لگا کے سامنے بیٹھ گیا۔ ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تے عیسائی سن دے رہے۔ جب فجری ویلے دا اذان دی وقت ہوئے نا تے یزیدیاں نے دروازہ گرجے دا کھڑکایا تے او پادری جدو باہر آیا نا تے انہوں کہنے لگے کہ سر حسین واپس کر، اور رات ختم ہو گئی۔ انہیں نالے سر حسین واپس کیتا تے نالے نبی دا کلمہ پڑھ دے۔ تے یزیدی کہنے لگے تو کیوں کلمہ پڑھنے؟ کہنے لگا ظالمہ تو تے کسے کو سن کے پڑھے ہے، میں نو راتی ادھا نانا آ پڑھا کے گیا ہے، میں نو نانا پڑھا کے دے گئے نے۔ انہیں آکھیا اساں ادھے نانے دا کلمہ پڑھ کے دا سر اتار لیا۔ تے او نو مسلم بول کے کہنے لگا تساں کلمہ پڑھ کے سیر اتار لیا ہے، میں لتھے سیر کولوں قرآن سن کے کلمہ پڑھ لیا۔ آج تے تو ہاڑے ساڑے چو فرق ہے۔ میرے ملت نوجوانوں، اے یزیدی اتھو سر حسین لے کے نکلے، آگے پہنچے تے میں پچھلے جمعے عرض کیتا کہ خولی اپنے گھر لے گیا امام حسین دا ساتھ تندور اچھ رکھیا۔ او دی بی بی تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھیا تندور چا اگ پی جلدی، انہوں خیال ہے میں تندور بجا کے سوتی ساں، اے تندور چا اگ کیوں؟ انہیں آ کے تندور دا ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے چو نور پہ نکل دا ہے۔ انہیں اپنے شوہر دے منہ تے تھپڑ ماریا، کہنے لگی وے ظالمہ کتھوں آئے ہیں؟ کہنے لگا میں حکومت دے باغی نے جنگ کر کے آیا۔ انہیں آکھیا لان دیا جنہوں نے باغی پہ کہنا ہے انہاں دی شان پوچھنیاں تے جا مکے تے مدینے جا کے پوچھ۔ انہیں آکھیا تو انہاں نے کیویں جاننی؟ کہنے لگی میں پچھلے سال جدو حج کرن گئی سا نا